بندے مرد دا کم نہیں، کم اے مردیاں تائیں۔ لگیاں دی لاج نبھاون، گھٹ بندیاں کان سواد ہوندا اے سجناں دا بھارا چاون۔ گھٹ بندیاں کان ثواب ہوندا اے سجناں دا بھارا چاون، تے ہر بشر دا حوصلہ نہیں ہوندا سٹاں جھل ابرار پچاون۔ وے میرا پھٹدا اے جگر تاں پھٹن وی دے، توں ہاں سکھ لائے تیر چلاون۔ تیرے دل اچ بخت دی چڑھتل ہا تے میرا دل اپنا کمزور ہا۔ توں چن دے روپ اچ رازن آؤں، تیرے دل اچ تھڈیوں چور آ۔ تے اج تھکو یا گل ودا لگدا ایں، توں آپ تروڑی ڈور آ۔ جدوں گھلیاں ای توں بندہ ویندا نہ، او وقت ابرار دا ہور آ۔ جناب ذاکر حسین ذاکر صاحب، جناب نذیر احمد مدنی صاحب جی، جناب ملک محترم ملک مصطفیٰ صاحب جی، جناب دی خدمت چ دوہڑا جی۔ او قاصد روندا ہٹیا ہوندا اے، شک یار اتھائیں پائے ویندا اے۔ اکھیاں چوں ددھ جئی ہو ویندی، پہلے لاہن توں دینہہ لائے ویندا اے۔ تے ہک ہول ابرار نوں بیٹھیاں ہویاں اندروں اندروں لائے ویندا اے۔ متاں سجن ناراض نہ ہوئے ودے ہوون، ہتھوں یار گراں ڈھائے ویندا اے۔